ہن میری لسٹ دے اگلے شاعر، انہاں نوں گزارش کریساں کہ اپنے حصے دی آ کے حاضری لواون۔ جناب اللہ رکھا منیب صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استاد شعراء کرام توں اجازت لیندے ہویاں، خصوصاً میں اپنے استاد محترم خان یاسر عمران عاطف خان بلوچ صاحب توں اجازت لیندے ہویاں اپنی شاعری دا آغاز کرنا۔ اجازت ہو جی؟ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ دادا استاداں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ ایڈا سگھڑ لکھاری وس ہوندا، کدے ہوونا ساتھوں غائب آ۔ ایڈا سگھڑ لکھاری وس ہوندا، کدے ہوونا ساتھوں غائب آ۔ پر درد پنجابی شاعری وچ او لکھدا خیال عجائب آ۔ پر درد پنجابی شاعری وچ او لکھدا خیال عجائب آ۔ تے ہر شعر وچ اپنی زندگی دا، استاد جی، ہر شعر وچ اپنی زندگی دا دس چھڈدا سخت مصائب آ۔ ساڈے ڈھیر منیب ادیباں دا ڈاڈھا رہبر ناصر تائب آ۔ ساڈے ڈھیر منیب ادیباں دا ڈاڈھا رہبر ناصر تائب آ۔ ضرور استاد جی، نوکر جی۔ میں اتھے حکم ہویا استاد رمضان باسط صاحب دا کہ دوبارہ شعر۔ مہربانی استاد جی۔ کہ ایڈا سگھڑ لکھاری وس ہوندا، کدے ہوونا ساتھوں غائب آ۔ ایڈا سگھڑ لکھاری وس ہوندا، کدے ہوونا ساتھوں غائب آ۔ پر درد پنجابی شاعری وچ او لکھدا خیال عجائب آ۔ ہر شعر وچ اپنی زندگی دا دس چھڈدا سخت مصائب آ۔ ساڈے ڈھیر منیب ادیباں دا ڈاڈھا رہبر ناصر تائب آ۔ ساڈے ڈھیر منیب ادیباں دا ڈاڈھا رہبر ناصر تائب آ۔ غلام عباس مخفی صاحب۔ ادائے سنت خیر الانام کرتا ہوں، ادائے سنت خیر الانام کرتا ہوں، بڑے خلوص سے سب کو سلام کرتا ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صرف ایک شعر دی حاضری کہ ہائی تھیوا ادب دی مندری دا، جیہدا ناں ہا ناصر تائب اے۔ ہائی تھیوا ادب دی مندری دا، جیہدا ناں ہا ناصر تائب اے۔ جینوں ہر صنف تے مخفی قدرت ہا، جینوں ہر صنف تے مخفی قدرت ہا، جیندی شاعری الم مصائب اے۔ اور ہک عجب سرور تے چاشنی ہا، جیہڑی اج محفل چوں غائب اے۔ نہیں مثل جناب دی دنیا تے، بنیا کوئی نہ جگ تے نائب اے۔